عمر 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 اونچی شان عمر دی سید سسردی اونچی شان عمر دی سید سسردی پیر عمر خلیفہ دونے ان من دی حلالی کونے پیر عمر خلیفہ دونے ان من دی حلالی کونے اونچی شان عمر دی سید سسردی اونچی شان عمر دی سید سسردی کیا عمر دی شان دساواں قرآن وچ جس دیا داواں کیا عمر دی شان دساواں قرآن وچ جس دیا داواں بھاویں جتنا قلم چلاواں نا شان بیان کر پاواں اونچی شان عمر دی سید سسردی اونچی شان عمر دی سید سسردی آقا دا دوجا خاتم وہ حافظ قاری عالم آقا دا دوجا خاتم وہ حافظ قاری عالم کتاب انصاف قائم جد نام تو ڈر دل ظالم اونچی شان عمر دی سید سسردی اونچی شان عمر دی سید سسردی پیر عمر دی شان بلندے جو احد احمد نو پسندے پیر عمر دی شان بلندے جو احد احمد نو پسندے دیکھو عمر دے کولو گزندے بس اس دے دماغ چ گندے اونچی شان عمر دی سید سسردی اونچی شان عمر دی سید سسردی جو عمر نو پیر منے سی معاشر وچ نہ پچھتے سی جو عمر نو پیر منے سی معاشر وچ نہ پچھتے سی آقا دی شفاعت پہ سی حکم مولا جنت دے سی اونچی شان عمر دی سید سسردی اونچی شان عمر دی سید سسردی جداں پیر عمر دا دورہ عدل و انصاف دا زورا جداں پیر عمر دا دورہ عدل و انصاف دا زورا ہر گھر تے رکھدا غورا ڈردا اس تو ہر چورا اونچی شان عمر دی سید سسردی اونچی شان عمر دی سید سسردی شہباز اسا خوش قسمت ساری عمر دے نال ہی نسبت شہباز اسا خوش قسمت ساری عمر دے نال ہی نسبت ہوندی ہر دم کر سو مدحت کرے مولا قبول خدمت اونچی شان عمر دی سید سسردی اونچی شان عمر دی سید سسردی پیر عمر خلیفہ دونے ان من دی حلالی کونے پیر عمر خلیفہ دونے ان من دی حلالی کونے اونچی شان عمر دی سید سسردی اونچی شان عمر